ساری زندگی اپنا نعرہ نہیں لگن دیتا، حضور دے نعرے لوائے تے جب حضور دے نعرے لواوے پھر آج نعرہ لگا کہ کوئی نہ لاؤ تسی بھی صرف نعرہ لاؤ تے سونے دا لاؤ تے بابا جی دا بھی اگر نعرہ لگ رہا ہے نا اج تے حضور دی وجہ تو لگ رہا ہے۔ بابا جی خادم حسین رضوی صاحب رحمۃ اللہ اسی تے پڑھے ہیں نا جی انہاں دے کول، یقین منو لوگاں نے تے ہن ویکھیا نا جدو تحریک لبیک بنی بابا جی کو اسی تحریک لبیک بنن تو پہلے پڑھتے رہے ہاں بابا جی دے اندر جو درد سی نا امت دا آندے سن یار کی ہو گیا امت نو اے فلسطین دے تو کیوں یہودیاں دا قبضہ ختم نہیں کرتے مسلمان کیوں نہیں کھڑے ہوندے کدھر چلا گیا جذبہ او سلطان نور الدین دنگی والا سلطان صلاح الدین ایوبی والا بابا جی تے بڑی عرصے تو جناب والا جیلاں بھگتا رہے نا مشرف دے دور میں بھی بابا جی جیل وچ گئے سن مشرف دے دور تے مشرف مر گیا تے میں ہن بھی یقین نال کہہ سکدا ایتھے کئی بندے بیٹھے ہونے انہاں نوں پتہ ہی کوئی نہیں ہونا کہ مشرف مر گیا ہے۔ چلو میں دس دیا مشرف مر گیا تے مرن تو بعد اُدا منہ بھی نہیں دکھایا کہ جنہیں حضور دے دن غداریاں کی دیاں تے ساڈے باب رضوی جس ویلے جہان تو رخصت ہوئے 2 دن تک بابا جی نو باہر رکھیا نے پر جویں جویں وقت گزردا گیا نا بابا جی دے چہرے دا نور بھی وددا گیا۔ سبحان اللہ کیا بات کیا بات۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے دین دا جڑا پہرے دار ہوئے نا ہر دور بابا جی نے ہر ظالم دے نال ٹکر لئی ہے امام حسین دی طرح امام علی مقام جس طرح یزید دے مقابلے جائے نا اپنا سب کچھ قربان کیتا بابا جی حقیقی طور تے خادم حسین بن کے آئے۔ حسین دا خادم تو ہوندا پھر دلیر ہی ہے نا جی میں کہ میں اگر اپنا نا رکھ لواں خادم حسین نا رکھن دے نال کوئی مطلب نہیں ہوندا پھر حقیقت ہے اگر حسین دا خادم بننا ہے تے پھر اپنے پتر بھی اپنے بچے بھی اپنا گھر بار بھی رسول اللہ دے دین دے اوتے قربان کرنا پیندا ہے پھر بندہ حقیقت خادم حسین بندا ہے تے سانو اج بھی امام علی مقام دا میدان کربلا جا کے یزید دے سامنے سینہ تان کے اے جواب دینا یاد ہے جدو امام حسین نے فرمایا نا یزید سب کچھ قبول کر سکتے ہیں پر تینوں حکمران نہیں مان سکتے پھر انہیں کہا جی بچے مار دیاں گا پتر مار دیاں گا بھتیجے مار دیاں گا آپ میں سب کچھ مار دے لیکن میرا ہاتھ نہیں لے سکتا ایک گردن لے جا کہ چل دیاں چلانے کوئی شاعر بڑا سونا جملہ پہ آندہ سی کہ اے حسین ابن علی تیرا زمانہ یاد ہے چھوڑ کر طیبہ تیرا کربل کو جانا یاد بس صرف محرم دے 10 دن امام حسین دا نام نہیں لیندے اسی آنے ساری زندگی امام حسین دے نامے لا امام علی مقام دے ترانے ساری زندگی پڑھ تے انہاں دے اس سبق نو بھی یاد رکھ جڑا امام حسین نے میدان کربلا جا کے دتا ہے۔ اتھے ہی گل مکانا امام علی مقام میدان کربلا آئے کیوں بڑے بڑے لوگوں نے کربلا بیان کی تھی حقیقت دس رہے ہیں جو مقصد کربلا سی نا وہ علامہ خادم حسین رضوی صاحب نے دسیا ہے۔